ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا صدق اللہ۔ تک دل دیا نظراں نال کدی دلدار تو ود کے کون ہنجو آپ گواہ اکھیاں دے غم خار تو ود کے کون سو رب دی اس کائنات اندر سرکار تو ود کے کون واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق رب العالمین ہے۔ اس تو بعد
بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود السلام آقا دو جہاں سرور کون و مقام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے حمد و ثنا اور درود و سلام تو بعد بڑی مشہور سورہ سورۃ المزمل 29 پارے دے پہلیاں آیتاں سورت دیاں میں تواڈے سامنے اللہ دی توفیق نال تلاوت کیتیاں۔ سورہ بھی بڑی مشہور اور انہاں آیتاں دا ترجمہ بھی بڑا مشہور ہے کہ اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عبادت دا ذکر بیان فرمایا۔ میرے نبی اللہ پاک دی اتنی عبادت کردے سن کہ بعض اوقات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قیام دے اندر کھڑیاں پیر بھی سج جایا کردے سن، بلکہ اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ ساجدہ عابدہ مومنہ دی ماں رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے نبی پاک علیہ السلام نے ایک دفعہ اتنا لمبا سجدہ کیتا کہ میں پریشان ہو گئی کہ پتہ نہیں اللہ دے نبی سانو جدائیاں دے گئے نے، تے میں آقا علیہ الصلوۃ والسلام دے پیر دے انگوٹھے نو ہاتھ لگایا تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں آنسو نے، اور نبی پاک علیہ السلام اپنی امت واسطے دعاواں کردے نے سجدے اندر پے کے۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام دی عبادت اتنی زیادہ عبادت کہ اللہ پاک نے آپ اپنے محبوب نو آکھیا کہ میرے نبی اتنی زیادہ عبادت نہ کریا کرو، بلکہ رات کا کچھ حصہ آرام بھی کر لیا کرو۔ اللہ پاک اپنے نبی نو کہہ رہے ہیں کہ محبوب سونیا کچھ حصہ رات دا آرام کریا کرو اور کچھ حصہ رات دا عبادت کریا کرو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ دی عبادت کرن دی انتہا کر دیتی، حق ادا کر دیتا اللہ دی عبادت کرن دا۔ اور نبی کائنات علیہ السلام جی میں گزشتہ جمعہ سے دس چکے ہیں کہ آقا علیہ السلام غار دی اندر بھی جا کے اللہ پاک دیاں تسبیحاں حمدہ ثناواں اللہ دیاں قدرتاں رب کائنات دی قدرت دے نظاریاں دے بارے سوچیا کردے سن۔ ہن اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نبوت عطا فرمائی اور فرمایا میرے محبوب جی غار دے اندر ہن بیٹھیا نہیں رہنا، اپنے گھر دے اندر نہیں بیٹھیا رہنا، بلکہ ہن نبوت والی نبیاں والی تہاڈی ڈیوٹی شروع ہو گئی ہے، نبیاں والے تہاڈے ذمے کام لگ گئے نے۔ اللہ کیڑا کام کرنا ہے؟ فرمایا جڑے بتاں دے پجاری نے، اے در در دے پجاری نے، حجراں شجراں دے پجاری نے، انہاں دے سامنے جا کے ایک اللہ دی توحید نو بیان کرنا ہے۔ سب تو اوکھا کام، سب تو مشکل کام نبیاں نے جدے واسطے مارا کھادیاں، انبیاء علیہم السلام نو تکلیفاں دے اندر مبتلا کر دیتا گیا، بڑا مشکل کام۔ اللہ نے فرمایا محبوب جی ہن تہاڈیاں ڈیوٹیاں لگ گئیاں نے، اللہ تیرا آرڈر ہے، میں تیرا نبی بالکل تیار ہاں، اللہ میں جا کے کلمہ حق لوگاں نو سناواں گا، اللہ تیری توحید دا اعلان کراں گا، یا اللہ تیری بڑائی بیان کراں گا۔ اللہ نبی کائنات علیہ السلام نا ہن اپنے گھروں نکل دے نے، بلند پہاڑی تے چڑھ گئے۔ میرے نبی علیہ السلام نے مکے والیاں نو بلایا، اپنے قبیلے والے
अपनी बरादरी वाले, अपने रिश्तेदार, अपने बेगाने, नबी पाक अलैहिस्सलाम दे महल्ले वाले, हमसाए, सारियां नू नबी पाक ने जमा करके फरमाया, मक्के दे लोगों, मैं 40 साल का अरसा तुहाडे अंदर गुजारिया है, मेरे अंदर कोई ऐब दसो, कोई किसे दे नाल मैं ज़्यादती कीती होए, किसे नू मैं परेशान किया होए, किसे नू तंग किया होए, झूठ बोलिया होए, बेईमानी की होए, सारे मक्के वाले कहते ने तू सादक है, तू अमीन है, तू सच्चा है, तू ईमानदार है, तेरा बाप भी बड़ा चंगा, तू तो कमाल ही हो गई, तेरे अंदर बहुत सारिया खूबियां ने, केड़ी केड़ी खूबी बयान करिए। तो नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, अगर मैं कहां ए पहाड़ी दे पीछे एक लश्कर आ रहा है, तुहाडे ते हमला कर देगा, तुहानू तबाह बर्बाद कर देगा, क्या तुसी मान लोगे? आंदे ने असी अखां बंद करके मान लांगे, क्योंकि तेरी जुबान ने कदी झूठ बोलिया नहीं, झूठ बोलिया। इन्ना इतमाद मक्के वाले करते ने, इन्ना यकीन करते ने। लेकिन मेरे भाई, बरादरी के अंदर, महल्ले के अंदर बाजू खड़ा करके लोगों को कहना मेरा ऐब दसो, बड़ा औखा काम जे। पर नबी पाक अलैहिस्सलाम ने यह भी किया। आका फरमाते ने कोई जुर्म दसो, कोई ऐब दसो, आंदे ने तू सच्चा है। आका आंदे ने पीछे काफिला आ रहा है, मैं अगर कहां, आंदे ने अखां बंद करके तबार कर लांगे। मेरे नबी ने फरमाया, जे मेरे ते तमाद कर दे जे मेरे ते यकीन कर दे जे मेरे ते भरोसा रख दे जे, फिर मैं तुहाडे सामने एक ऐलान करन लगा। ओ केड़ा ऐलान है? मेरे नबी पाक अलैहिस्सलाम ने अपनी जुबान चो मोती बखेरे ते मेरे नबी की कहंदे ने, आओ जरा गौर करना। इमामुल अंबिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी पहाड़ी ते चढ़ के आंदे ने, या अय्युहन नास कद अज़ल्लकुम शहरुन अज़ीम। आका अलैहिस्सलाम फरमाते ने, या अय्युहन नास कूलू ला इलाहा इल्लल्लाह। मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने, लोगों, मैं तुहानू एक गल समझाने वास्ते आया। एक अल्लाह की इबादत कर लो, अपने अल्लाह के सामने सर झुका लो, रब दियां बंदगियां कर लो, उस अल्लाह के सामने सर झुकाने वाले बन जाओ। मेरे नबी पाक अलैहिस्सलाम ने जदों ये ऐलान फरमाया, अपने बेगाने जेड़े सादिकुल अमीन कहंदे सन, जेड़े नबी पाक दियां तारीफां करदे सन, जेड़े नबी पाक नूं चंगा कहंदे सन, ओही बंदे अपना बयान बदल गए, इन्हां दियां जुबानां बदल गईयां। जदों अल्लाह दी तौहीद दा नाम आया ना, अंदाज इन्हां दा बदल गया, इन्हां दे चेहरे बदल गए। मौलाना बड़ी प्यारी गल करके आंदे ने, तौहीद का नज़्मा जिस दम भी लोगों को सुनाया जाता है, तौहीद सुनाने वालों को हर वक्त सताया जाता है। अगर नबियां दियां सफ वल देखना, जेड़े नबी ने भी तौहीद दा ऐलान किया, उन्होंने परेशानियां भी आईयां। जनाब नूह अलैहिस्सलातु वस्सलाम दी कश्ती दे अंदर लोगों ने कश्ती दे नाल की सलूक कीता। नबी ज़करिया अलैहिस्सलाम नु आरे नाल चीरिया गया, किते जनाब किसे नबी नु
خو اندر سٹیا گیا، کسی نبی نو پانی چلدی اندر سٹیا گیا، کوئی نبی مچھلی دے پیٹ اندر، لیکن ویرا گل ہوئی آئے گی توحید کا نغمہ جس دم بھی لوگوں کو سنایا جاتا ہے، توحید سنانے والوں کو ہر وقت ستایا جاتا ہے، راہوں کو بھی گھیرا جاتا ہے، کانٹوں کو بکھیرا جاتا ہے، پوشاک اتاری جاتی ہے، خون بہایا جاتا ہے، توحید سنانے والوں کو ہر وقت ستایا جاتا ہے۔ میرے نبی نے جب توحید کا اعلان فرمایا نا، لوگ گلاں کرنیاں شروع کر دیندے نے، حسن دیاں تعریفاں کرنے والے معاذ اللہ پاگل کہنا شروع کر دیندے نے، مجنون کہنا شروع کر دیندے نے، معاذ اللہ دیوانہ کہنا شروع کر دیندے نے۔ میرے نبی اپنے گھر اندر آئے، اللہ سنیا میری قوم میری گل دا اعتبار نہیں کر دی، اللہ لوگ میرے مخالف بن گئے نے، اللہ سونیا لوگ میرے دشمن بن گئے نے، یا اللہ میں ہن کی کراں؟ اللہ پاک دا آرڈر آیا، اللہ دا قرآن بولیا، یا ایھا الرسول بلغ ما انزل، اللہ پاک فرماندے نے اے لوگوں میرا نبی ایسا نبی ہے نا، میں رب نے رب کائنات نے، اللہ فرماندے نے میں رب نے اپنے نبی نو مبلغ بنا کے بھیجے ہے، خطیب بنا کے بھیجے ہے، کیڑا مبلغ جڑا لوگاں نو جناب سیدھے رستے ول لے آندا ہے۔ اللہ پاک دا قرآن بولیا، فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس ان اللہ لا یہدی القوم الکافرین۔ اللہ پاک نے فرمایا میرے نبی جی تہاڈا کم انہاں نو جناب پیغام پہنچا دینا، اللہ پاک دی توحید انہاں دے سامنے سنا دینی، رب دا پیغام انہاں تک پہنچا دینا۔ میرے نبی نے پوچھا دیتا ہے، اللہ فرماندے نے ہن دیکھ دے جانا، جنوں اللہ ہدایت دے انہیں ملدی ہے نا۔ مکے دے لوگ جڑے نے جناب جڑے تعریفاں کردے سن، نبی پاک علیہ السلام دیاں خوبیاں بیان کردے سن، یہ لوگ برائیاں بیان کرن لگے، یہ لوگ کہن لگے لو جی کیویں ہو سکدا ہے کسے یتیم نو اللہ نبی بنا دے، کسے یتیم نو پیغمبر بنا دے۔ بڑے بڑے سردار آندے نے اللہ نے اگر نبی بنانا ہوندا فلانا چودھری مکے اندر موجود ہے، فلانا جناب بندہ موجود ہے، حسب نسب والا، خاندان والا، دولت والا، پیسے والا، زمین و جائیداد والا، انہوں اللہ نبی بنا دیندا، فلان اللہ نبی بنا دیندا۔ یہ کیویں ہو سکتا ہے کہ یتیم نو اللہ نبی بنا دے، ایک یتیم نبی بن جائے؟ اللہ اللہ اللہ۔ یہ مکے دے لوگاں نے آکھیا یہ تے نہیں ہو سکتا، کوئی یتیم بندہ اللہ دا نبی بن جائے۔ اللہ پاک نے اپنے قرآن اندر فرمایا، اللہ پاک دے نبی نے جدو مکے دے لوگاں دیاں گلاں سنیاں آسمان ول منہ کر لیا، اللہ لوگ پریشان کر دے آندے نے یتیم نبی
نہیں ہو سکتا، بکریاں دا چرواہا نبی نہیں ہو سکتا۔ اللہ اللہ میرے آقا پریشان نے، اور اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر کے فرمایا، قرآن کا 9واں سپارہ میرے مالک نے فرمایا قل یا ایھا الناس، اللہ نا جدوں اعلان کر دے نا، جدوں رب آندا نا یا ایھا الذین آمنو، اللہ ایمان والیاں نوں کہندا ہے، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جدوں نبوت دی واری آئی نا، نبی پاک دی رسالت دی واری آئی، اللہ نے ادو مومناں نوں نہیں آکھیا، بلکہ جڑے مکے اندر گلاں کردے سن اللہ انہاں نوں اعلان کر کے کہہ رہے نے، میرا رب کہندا قل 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 یا ایھا الناس، میرے نبی انہاں لوکاں نوں کہہ دیو انی رسول اللہ الیکم جمیعا، فرمایا لوگوں میں اللہ کا نبی بن کے آیا، میں اللہ کا رسول بن کے آیا، میں اللہ کا آخری نبی بن کے آیا، مینوں اللہ نے نبی بنایا ہے، میں نبی بن کے آیا تے پڑھایا کنے وے، الذی لہ ملک السماوات والارض لا الہ الا هو یحیی و یمیت، فآمنوا باللہ ورسولہ النبی الأمی الذی یؤمن باللہ وکلماتہ واتبعوہ لعلکم تہتدون۔ فرمایا لوگو میرے نبی جی یہ لوگ پوچھ دے نے تانوں نبی کنے بنایا ہے، تانوں رسول کنے بنایا ہے، میرے نبی جی یہ لوگ پوچھ دے نے، لیکن میں رب اعلان کرنا، میں رب کہنا، انہاں لوگاں نوں کہہ دیو جیڑے رب نے ساری کائنات نوں بنایا، جیڑے رب نے اس کائنات کا نظام چلایا، جس رب نے جناب اس کائنات کا سسٹم چلایا، اللہ اللہ آقا علیہ الصلوۃ والسلام جی انہاں نوں کہہ دیو، انہاں لوگاں نوں کہہ دیو نا کہ جناب ایڈا سونا ایڈا پیارا اس اللہ نے نبی بنایا، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، اللہ اللہ فرمایا نبی جی انہاں نوں کہہ دیو نبی بنان والا کون ہے، بولو یار کون ہے، نبی بنان والا کون ہے، پھر اسے واسطے کلا والا بولیا بڑی پیاری گل کردا آندا میرا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال، میرا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال، نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے بے مثال، نہیں رب نے اللہ پاک دے قرآن دیا کا ترجمہ والذی ارسل، اللہ پاک فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، اللہ فرماندے نے میں نبی بنایا ساری کائنات دا نبی بنایا، کسی ایک بستی دا نہیں، کسی ایک علاقے دا نہیں، کسی ایک شہر دا نہیں، کسی ایک ملک دا نہیں، بلکہ قل یا ایھا الناس، اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں نبی ایسا بنایا
میں رسول ایسا بنایا، ایک شہر کا نبی نہیں بنایا، ایک بستی کا نہیں بنایا، ایک علاقے کا نہیں بنایا، عربیاں کا نہیں، اجمیاں کا نہیں، کوئی گوریاں کا نہیں، کالیاں کا نہیں، بلکہ ساری کائنات کا میں نبی بنایا ہے۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ رب دا قرآن، رب دا قرآن نبی دی رسالت بیان کر رہا ہے۔ اللہ فرماندے نے لوگو ایسا نبی بنایا، ایسا پیغمبر بنایا، ایسا رسول بنایا کہ ساری کائنات واسطے بنایا، صرف اس کائنات واسطے نہیں بلکہ اللہ نے دونوں جہانوں کا نبی بنا کے بھیج چھڑیا اور آخری نبی بنایا۔ فرمایا دے تو بعد کوئی نبی آ سکتا نہیں، آ سکتا کوئی رسول نہیں آ سکتا۔ اسے واسطے کلا والا گل بڑی پیاری کردا کہندا ہے میرا پیر محمد لوگو جیڑا آمنہ دا ہے لال، نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال۔ کیڑا نبی ہے، کیڑا نبی ہے؟ نبیاں دا نبی، سارے جگ دا نبی، سارے جگ دا نبی، سونا رب دا نبی۔ یار رل کے کہو سبحان اللہ۔ ویکھو نا کڈا پیارا نبی ہے، نبیاں دا نبی، سارے جگ دا نبی، سارے جگ دا نبی، سونا رب دا نبی، اونچے مرتبے لے کے آیا جدی شان جے بڑی کمال، نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال۔ ویکھو نا کائنات دے اندر اللہ نے ہو جہا بنایا نہیں کہ جدیاں لوگ تعریفہ کرن ایڈا نبی عصمت والا، ایڈا نبی شان والا، اللہ اللہ۔ ہونا میرے آقا علیہ الصلوۃ والسلام نا مکے دی سرزمین ہے، حالانکہ لوگ پہلو بڑے سجن بعد اندر دشمن بن گئے۔ نبی پاک علیہ السلام نے نا بڑیاں مثالاں دتیاں، لوگوں جیڑا ایڈا سچا ہوندا ہے اللہ دا نبی ہوندا ہے۔ میں اللہ دا نبی بن کے آیا، میں اللہ دا رسول بن کے آیا۔ اے لوگ نا نبی پاک علیہ السلام دے بارے جان دے سن کہ کوئی عظمت والا ہے، کوئی شان والا ہے۔ میں نے ایتھے ایک بات یاد آئی، میرے آقا علیہ السلام دی جے چھوٹی جی عمر ہے نا، سردار عبد المطلب دے گھر دے اندر میرے آقا علیہ السلام دے نا ایک دفعہ انجویا بچپن دا بچپن، میرے نبی دا بچپن، نبی پاک دی اکھاں دے وچوں پانی چلنا شروع ہو گیا، تھوڑیاں تھوڑیاں اکھاں سج گئیاں، جویں چھوٹے بچیاں دی اکھاں خراب ہو جاندیاں نے نا، میرے نبی پاک علیہ السلام دیاں انج اکھاں ہو گئیاں۔ سردار عبد المطلب نے نبی پاک نو دیکھیا، آندے نے پتہ نہیں کی گل ہے، اکھاں خراب ہو گئیاں۔ دسل جناب سردار عبد المطلب سوچ دے نے اس مکے دے اندر فلا جگہ تے ایک حکیم رہندا ہے، ایک طبیب رہندا ہے، میں اپنے پوترے نو دے کول لے کے جانا، میری اکھاں دکھا کے لے آنا وا، کوئی دوا دارو کروا کے لے آنا وا۔ سردار ابو عبد المطلب نے میرے نبی پاک علیہ السلام نو اٹھایا، جا کے اس حکیم دا دروازہ کھڑکایا، توجہ نال میری گل سنیا جے، جا کے دروازہ کھڑکایا، اے حکیم جڑا حکیم ہے نا انہیں جناب تے چبارہ بنایا، چبارے دی باری دے وچوں منہ بار کردا ہے، کون ہے میرا دروازہ کھڑکان والا؟ سردار عبد المطلب آندے نے انا عبد المطلب، میں عبد المطلب میں اپنے پوترے نو لے کے آیا، ایدی اکھاں خراب ہو گئیاں، اکھاں وچوں پانی آ گیا، اکھاں سج گئیاں، مینوں پریشانیاں لگیاں نے، حکیم صاحب میں تواڈے کول لے کے آیا،
اللہ اللہ اے حکیم جناب اپنی اتری منزل تو تھلے آیا، اپنے جناب طیب خانہ اپنے متابندرا چاندہ نا سردار عبد المطلب نے میرے نبی نو اپنی جولی اندر پایا ہے۔ اے حکیم جدو آیا نبی پاک علیہ السلام کا چہرہ ویندا ہے، ان لوگوں ویم نہیں رہ جاندا ہے، کدی عبد المطلب ول دیکھ رہا ہے، کدی نبی پاک دے چہرے ول دیکھی جا رہا ہے، بار بار دیکھدا جا رہا ہے، بڑا حیران ہویا کہنے لگا عبد المطلب کنوں میرے کو لے کے آیا ہے، جنوں میرے کو لے کے آیا یہ تے انج لگدا آپ بڑا بڑا طبیب ہے، آپ بڑا بڑا حکیم ہے، انہوں میرے کو لے کے آ گیا ہے۔ سردار عبد المطلب کہندے نے اے حکیم صاحب تعریف دیاں کر لیاں، لوگ بھی کر دے نے تو بھی کر لیاں نے، لیکن میں تیرے کو علاج کروان واسطے آیا، کوئی دوا دارو کر دے، کوئی جناب دوائی دس دے، کوئی دارو دس دینا۔ اے حکیم کہنے لگا سردار جی اے بچہ میں نو ایڈی شان والا لگدا ہے، ایڈے مقام والا لگدا ہے، اینو دارو دی لوڑ نہیں، اینو دوائی دی لوڑ نہیں، ایدا اپنا ہی لب کڈ کے دیاں اکھاں تے لا دے رب شفا دے دے گا، ایدا اپنا لب کڈ کے دیاں اکھاں تے لا دے۔ میرے کو دوائی لینا آ گیا، میرے کو دارو لینا آ گیا، یہ تے آپ بڑا بڑا طبیب حکیم اللہ اللہ، ایدا لب کڈ دیاں اکھاں تے لا دے، اے او لب ہے جڑا کوڑے کھوچ پاوے اللہ پانی میٹھا کر دیندا ہے، اے او لب ہے جڑا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی اکھاں تے لگے، حضرت علی دیاں اسی ویلے اکھاں ٹھیک ہو جان۔ او حکیم کہندا سردار جی ایدا لب کڈ کے ایدیاں اکھاں تے لا دیو نہ شفاواں دے دے گا۔ اللہ اللہ اے تے او نبی ہے جدے بارے میں تے کہا کرنا سرکار جیا سوہنا آیا نہ آنا ہے، اچھی کہو سبحان اللہ۔ سرکار او یار لوگ کی گلاں کردے نے پورا مہینہ کیتیاں نبی پاک نو نہیں مندے، نبی دی عظمت نو نہیں مندے، تسی بول کے دسنا سی نبی دے دیوانے آ، نبی دے غلام آ۔ سرکار جیا سوہنا آیا نہ آنا ہے، نہ رب نے بنایا ہے، نہ رب نے بنانا ہے، نہ رب نے بنایا ہے، نہ رب نے بنانا ہے، میں آپ تے مارا نسبت نو میری ویکھو، بندہ جنہ مرضی مارا ہوئے، جنہ مرضی گناہگار ہوئے، جنہ مرضی کمزور ہوئے نا، پتہ تے محشر دے دن نظر آئے نا، جدو میرے نبی نے کہنا ہے آن دیو لوگ تے میرا غلام مارے آئے، پتہ تے اس دن لگدا ہے میں آپ تے مارا، دنیا کے اندر پریشانی آ گئی کوئی گل نہیں، سرکار دے دیوانے ہو دنیا اندر مصیبت آ گئی کوئی گل نہیں، جدوں بھی پریشانی آ جائے، جدوں بھی غربت تنگ کرے نا، پھر یہ بات ضرور کہہ دیا کر میں آپ تے مارا نسبت نو میری ویکھو، جدے والے ہے میری نسبت او فنکان دا پرانا ہے، سرکار جیا سوہنا آیا نہ آنا ہے، نہ رب نے بنایا ہے، نہ رب نے بنانا ہے، دنیا حشر دے ڈولی نا بن جانی گل تیری۔ میرے نبی پاک نے فرمایا نماز پڑھے بندہ، ذکر اذکار کرے، کسی دا حق نہ کھاوے، میرا امتی بنے پاوے مارا ہی ہوئے، غریب ہی ہوئے نا،
میرے امتی بنن دا حق ادا کر کے آیا نا جدو قیامت دا دن ہونا ہے نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا لیکن نبی پاک علیہ السلام نے فرمایا 70,000 بندہ ایسا کہ جنہوں اللہ پاک بغیر حساب دے جنت دا وارث بنا دے وہ کیڑا جڑا میری امت دا غریب تے مارا بندہ ہر مصیبت تے صبر کر گیا ہر پریشانی تے صبر کر گیا میرا دامن نہیں چھڈیا اللہ دی توحید نو نہیں چھڈیا پھر جدو قیامت والے دن اللہ دے نبی نے فرمایا میرا غلام آئے گا میرا دیوانہ آئے گا اور نبی دے غلامہ نبی دے دیوانے پریشان نہ ہونی دن حشر دے ڈولی نال بن جانی گل تیری جس حشر دے آقا نے سانو گل نال لونا وچ حشر دے آقا نے سانو گل نال لونا سرکار جیا سوہنا آئے آئے نہ آنا نہ رب نے بنایا نہ رب نے بنانا میں آپ تے مارا نسبت میں میری ویکھو جد نال ہے میری نسبت اے فلکان دا پرونا سرکار جیا سوہنا آئے آئے نہ آنا نہ رب نے بنایا نہ رب نے بنانا دن حشر دے ڈولی نال بن جانی گل تیری وچ حشر دے آقا نے سانو گل نال لانا سرکار جیا سوہنا آئے آئے نہ آنا نہ رب نے بنایا نہ رب نے بنانا جدو میں اللہ کا قرآن پڑھیا قرآن کی کہہ رہا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ نے فرمایا میرا نبی میرے حکم تو بغیر بولدا نہیں بولدا آؤ ذرا میں اللہ دا قرآن پڑھدا جاواں اللہ پاک دے قرآن میں آکھیا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی اللہ پاک فرماندے ہیں اے جڑی ایک لفظ نہیں تو چھوٹی سی آیت ہے والا سوفا یعطیکا ربکا فترضی فرمایا محبوب سونیا میں رب کہہ رہا میں تینوں اینا دیواں گا کہ محبوبہ تو میرے تے راضی ہو جائے گا یار ویکھو ہر بندہ جنہیں بھی اسی کام کرنے ہیں میں کراں تسی کرو سارے کرنے ہیں کدے واسطے کہ رب راضی ہو جائے ساڈے تے ساڈا رب راضی ہو جائے اسی نمازاں پڑھنے ہیں زکات دینے ہیں صدقہ کرنے ہیں خیرات کرنے ہیں اسی جناب دن رات بندہ نیکی دے کام کرتا ہے کہ میرا رب راضی ہو جائے لیکن جدو محبوب دی باری آئی اللہ کے نبی اور نبی نا دن رات سجدہ کرنے والے اللہ نے تینوں راضی کرنا چاہنا لیکن اللہ پاک نے فرمایا محبوبہ تمہیں یتیم پیدا کیتا ہے بڑی مشکل زندگی گزری
ہے جدوں نبوت دا اعلان کیتا تیرے اپنے دشمن بن گئے، لیکن میں رب اعلان کر کے کہہ رہا سونیا محبوبا میں تینوں کلیا نہیں چھڈاں گا، بے سہارا نہیں چھڈاں گا، بلکہ تیرا رب اعلان کر کے کہہ رہا ہے والا سوفان یوتی کا رب کا فترضا، فرمایا محبوبہ اتنا دیواں گا، اتنا کچھ عطا کراں گا، محبوبہ تو میرے تے راضی ہو جائے گا۔ اور یار رب محبوب نو راضی کر لے۔ فرمایا سونیا پریشان نہیں ہونا، چل نہ لوگاں کے سامنے جا کے توحید کا اعلان کر، اللہ اللہ۔ یار توحید کا اعلان مکے والے آندے نے بڑا سونا ہے، میرے اللہ نے فرمایا میں سونا بنایا ہے، لیکن انہوں نے ایک گل اس سونے کی بھی چنگی نہیں لگی۔ کیڑی گل؟ کہ لوگوں ایک اللہ دے در دے منگتے بن جاؤ، رب دے در دے سوالی بن جاؤ۔ جنہوں رب نے ساری کائنات تو سونا بنایا ہے، وہ سونا رب دے اگے جھکدا تے تینوں کی موت پیندی، تو رب دے سامنے کیوں نہیں جھکدا؟ اور یاروں دے حسن دی گل کراں، اللہ پاک نے فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى۔ نبی دے جناب حسن دی ذکر کر رہا ہے، اودیاں زلفاں دا ذکر آیا، رب نے قرآن اندر فرمایا واللیل اذا یغشى، نبی دے ہونٹاں دا ذکر آیا، قرآن بول کے کہہ رہا ہے، نبی دی زبان دا ذکر آیا، قرآن نے بول کے دسیا ہے، نبی دی اکھاں دا ذکر آیا، قرآن نے بول کے دسیا ہے، نبی دے جناب چال دا ذکر آیا، نبی دی رفتار دا ذکر آیا، نبی دے اٹھن بیٹھن دا ذکر آیا، قرآن بول کے دس رہا ہے۔ اور کہہ کی رہا ہے اللہ دے کے جمال آقا سارے جگ تو حسین بنا چھڈیا۔ اچھی کو سبحان اللہ۔ اللہ دے کے جمال آقا سارے جگ تو حسین بنا چھڈیا، جنت کے جمال آقا دا انہاں اپنا آپ لٹا چھڈیا۔ جنہ تکیا جنہ ویکھیا جمال آقا دا انہاں اپنا آپ لٹا چھڈیا۔ واوا کلیاں نے میری جناب دیاں، جیڑی میں آیت پڑھی ہے نا اگے والنجم اذا ہوا، ساری آیتاں پڑھو، ان ہوا الا وحی یوحا وما ینطق عن الہوا۔ فرمایا میرا نبی بولدا نہیں جب تک رب نہ بلاوے۔ اللہ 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 کہن والا گل بڑی پیاری کردا آندا ہے، واوا بولیاں میری جناب دیاں جویں پتیاں نے سرخ گلاب دیاں، سونے بولیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڈیا۔ اللہ دے کے جمال آقا سارے جگ تو حسین بنا چھڈیا، جنہ تکیا جمال سوہنے دا انہاں اپنا آپ لٹا چھڈیا۔ نبی و نبی نا اللہ پاک نے جدیاں عظمتاں بیان کیتیاں، اللہ نے جدیاں شاناں بیان کیتیاں، اللہ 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 پاک نے فرمایا لوگوں ایسا نبی نا جدیاں ڈیوٹیاں میں لگائیاں، محبوب سونیا انہاں دے سامنے اللہ دی وحدانیت نو بیان کر، اللہ دی توحید نو بیان کرنا میرے نبی نے حق ادا کر چھڑیا۔ فرمایا لوگوں ایک اللہ کے در والا جاؤ، جب نبی نے نیا گلا کی دیا بڑے بڑے چودھری نبی دے مخالف بن گئے، نبی پاک دے دشمن بن گئے۔ اللہ اللہ کہنے لگے
آ گل تیری بڑی ماری ہے، تریفاں سی تیریاں بڑیاں کرنے، چنگا سی تینوں بڑا کہندے ہیں۔ جویں اج کل اسی مسلمان صدقے جانی واری جانی اللہ اللہ او نعرے مارنے ہاں، میری نفس نس بولے نبی نبی، نبی دی گل میں ماندا کبھی کبھی نبی دی گل مان، اونج نس نس بول دی ہے نبی نے اللہ اللہ۔ جویں ساڈے مسلمان سونیا تیرے تو جان بھی قربان، اسی حاضر غلامی رسول میں موت بھی قبول ہے، لیکن یار نبی دی غلامی اندر بندہ داڑھی نہ رکھ سکے وہ نبی دا غلام ہے، نبی دی غلامی اندر نماز نہ پڑھے وہ نبی دا غلام ہے، کبھی قرآن کھول کے نہیں دیکھیا، مسجد اندر آ کے نہیں دیکھیا، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ ایک جی غلامی تے مکے دے مشرک بھی کر دے سن، سونا تو بڑا مکے والے بھی کہندے سن، چور تو کبھی نہیں بولیا مکے والے بھی کہندے سن، تیرے تو اسی قربان ہاں مکے والے بھی کہندے سن، لیکن گل بندی ہے نبی دے آنکھیں لگیاں بندی، نبی دی غلامی انج کرو۔ نبی پاک نے جویں اپنا چہرہ بنایا انج چہرہ اپنا بناؤ حضرا، نبی پاک نے سجدے رب نو کیتے، تو ہی سجدے رب نو کریا کر۔ نبی علیہ السلام نے فرمایا میں اس جوان تے فخر کراں گا جڑا کہے گا میں نبی دا امتی ہاں تے میں نماز کبھی نہیں چھڑدا، کیونکہ میرے نبی نے چھوڑن دا حکم دیتا نہیں دیتا۔ اس واسطے میرے بھائی ایسے غلام بنو، ایسے غلام نبی پاک دے بنو کہ قیامت دا دن ہوئے فرشتیاں نو اللہ دے نبی کہن انہوں رستہ دے دیو، جنت وال آسان کر دیو، کیونکہ میرا غلام آ رہا ہے۔ اے ہو جے نبی دے غلام بنو، اے ہو جے نبی دے تابعدار فرما بردار بنو۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ۔